اللہ علیہ وسلم نے فرمایا جس ویلے تہاڈا جنت دے باغاں وچوں گزر ہوئے یہ ہوئے گزر ہوئے سرکار نے فرمایا ایویں نہ گزر جایا کرو بلکہ جنتی پھل بھی کھایا کرو۔ سبحان اللہ سبحان اللہ، جنتی پھل بھی کھایا کر، پھل بھی کھایا کرو۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت دے باغ کیڑے نے تے جنتی پھل کیڑا ہے؟ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسجد جیڑی ہے یہ جنت دا باغ ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس ویلے حدیث پاک دی روح دے نال اسی سارے جنت دے باغ وچ بیٹھے ہاں۔ اگلی گل سنو، سرکار نے فرمایا ایویں نہ گزر جایا کرو بلکہ جنتی پھل بھی کھایا کرو۔ یا رسول اللہ تے سمجھ آ گئی جنتی باغ مسجداں نے تے پھل کیڑا ہے؟ فرمایا اللہ دا ذکر ہے۔ سبحان اللہ اللہ دا ذکر ہے، جنتی پھل ہے۔ لہذا کچھ اتنی دیر بیٹھے جنتی پھل کھاتے